عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اتنے سخی سن کہ ہر جمعے والے دن ایک غلام آزاد کر دیں، اور اگر ایک جمعے ایک غلام آزاد نہیں کر سکے تو اگلے جمعے 2 غلام آزاد کر دیں۔ انہیں سخاوت انہیں غلام آزاد کی تھے، اپنی زندگی 2400 غلام حضرت عثمان غنی نے آزاد فرمایا۔ 2400 غلام آپ نے آزاد فرمایا۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے متعلق کتابہ چاہتا ہے کہ مدینے چ کوئی گلی اس طرح دی نہیں کہ جس گلی چ حضرت عثمان دا کوئی آزاد کردہ غلام نہ بسدا ہوئے، کوئی گلی مدینے دی ایسی نہیں۔ نوجوانوں ابھی ویلا آیا، غزوہ تبوک دا ویلا تے مدینہ طیبہ چ ادھر قحط دا عالم لوگ بھوکے پہ مر دے، لوگاں نو کھان نو لقمہ نہیں پہ ملدا۔ ادھر کفار مکہ نے مدینہ طیبہ پہ حملہ کرن دا پروگرام بنایا۔ سرور عالم نو خبر ملی تے مسجد نبی دے خطبے جمعہ دے اندر حضور علیہ السلام نے فرمایا صحابہ کافر حملہ کرن لگے نے تے مجاہدین تیار کرنے نے ہے کوئی جڑا اسلام دی مدد کرے۔ صحابہ کرام نو تے کھاون واسطے لقمہ نہیں انہاں دینا چ مل گیا، جیسے اسرت تیار کرنے قبلی والے نے۔ آقا نے فرمایا کو ہے جڑا تو ہاڑے جو اسلام دی خدمت کرے۔ صحابہ نے ایک دوجہ والے ویکھیا کون اٹھے، کھان لقمہ نہیں ملدا کون دے۔ عثمان غنی نے ساری مسجد جاتی ماری کوئی نہیں اٹھیا۔ عثمان غنی اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی تھی مدینے والے فکر نہ کری 100 اونٹ سامان دا لدیا میں دیواں گا۔ اچھا بولو سبحان اللہ، 100 اونٹ میں دیواں گا۔ حضور علیہ السلام نے بڑا خوش ہو کے فرمایا عثمان بیٹھ جا۔ دوسری باری سرور کائنات نے فرمایا صحابہ جب لوڑ پوری نہیں ہوئی تو آڑے جو ہے کوئی جڑا اسلام دی مدد کرے، کوئی نہ اٹھیا۔ عثمان غنی نے ساری مسجد جاتی ماری کوئی نہیں اٹھیا، آپ اٹھ کے کھڑے ہو گئے۔ فرمایا قبلی والے یا رسول اللہ عرض کی تھی محبوبہ میں 200 اونٹ ہور دیواں گا، 300 ہو گئے۔ حضور خوش ہو کے فرمایا بیٹھ جا۔ تیسری باری آئی میرے آقا نے فرمایا ہے کوئی جڑا اسلام دی مدد کرے۔ عثمان غنی نے ویکھیا کوئی نہیں اٹھیا، کون ہے دیوالی دا غلام؟ عثمان اٹھ کے کھڑا ہویا، عرض کی تھی کملی والے میں 300 اونٹ ہور دیاں گا۔ میرے آقا نے خوش ہو کے فرمایا بیٹھ جاؤ۔ عثمان غنی بیٹھ کے میرے آقا نے فرمایا ہے کوئی جڑا اسلام دی مدد کرے؟ عثمان نے ویکھیا کوئی نہیں اٹھیا، اٹھ کے کھڑے ہو گئے۔ عرض کی تھی کملی والے میں تیری بولی ضائع نہیں جان دیواں گا۔ دوڑ کے اپنے گھر گئے، درما کے دیناراں دی تھیلی لے کے آئے۔ کملی والے ممبر تے بیٹھے نے میرے نبی دی گودی وچ رکھ دیتی۔ علماء فرماتے نے میرے نبی نے تھیلی نو کھولیا تے جو درہم تے دینار نے میرے آقا نے راضی ہے، نالے آقا ممبر دی اتر دینے، نالے اپنے ہتھاں وچ درہم تے دینار کدی ساتھ کدی ساتھ آقا علیہ السلام دینار پہ اپنے ہتھاں چوں ڈیل دینے، نالے ممبر دیاں سیڑھیاں اتر دینے۔ فرمایا جا عثمان آج تو اسلام دیئے میں دی مدد کی دیئے، فرمایا آج تو بعد تیرا کوئی عمل تیرا نقصان نہیں دے گا۔ صوفیاء فرماتے نے میرے نبی نے آکھیا عثمان آج تو نبی نو اینا راضی کر دیتا ہے، آج تو بعد ادھے تو گناہ بھی کرے گا، نبی ہوتا بھی تینوں ثواب دے گا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ فرما جا عثمان آج تو بعد تیرا کوئی عمل تینوں نقصان نہیں دے گا۔ ایسا سخی چلیے میاں محمد بخش دے دربار تھے، انہاں تے اپنے مال رسول دیاں ظلفاں تو قربان کر چھڑے، تسی اپنی آواز نہیں قربان کر سکتے؟ اچھا بولو سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے مالا والے مالا والے اے وی سخی نہیں ہو دے ہوندے ایتھے اوتھے
جہانی سخی کنگال نہیں ہوندے۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ ذوالنورین خلیفہ سوم او عثمان غنی کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی جڑی ماں ہے او کملی والے آقا علیہ السلام دی سکی پپھو دی بیٹی ہے، اور مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی بھی پپھو دی بیٹیاں نے۔ اس لحاظ نال حضرت عثمان غنی حضور علیہ السلام دے اور مولا علی دے بھانجے لگ دے نے، اور مولا علی تے حضور علیہ السلام رشتے دے حوالے نال حضرت عثمان غنی دے ماموں لگ دے نے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے ویکھیا نا جدوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا، لوگ پہ کلمہ پڑھ دے۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ حسین بھی بڑے، خاندان بھی سونا تے امیر کبیر انسان سن، تجارت بہت بڑا آپ دا تجارت دا کاروبار ہے۔ 34 سال دی عمر مبارک کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کے دن دروازے چاہے، آپ نے ارشاد فرمایا عثمان تو بڑا سیانہ بندہ ہے، سلیم الفطرت انسان ہے، تے ایک بارو پیغام سنتے صحیح جڑا محمد عربی لے کے آئے نے، وہ گلتے سنو حضور کی کہندے نے۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ نے فرما لگے کہ ابو بکر تسی ہی منو پیغام سنا دے ہو۔ آپ نے ارشاد فرمایا کہ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ کملی والدہ ای پیغام ایک خدا وحدہ لا شریک ہے، اللہ ربکم و رب آبائکم الاولین، اوہی ساڈا تے ساڈے بڑکیاں دا خدا ہے، اوہی پالن ہار تے پیدا کرنے والا ہے، تے ہووے نا 360 بتاں تو جان چھڑا کے جڑے اپنے جسم تو مکھی نہیں اڑا سکدے، آنا اس پروردگار دے آدم دی بارگاہ چ جھک جائیے۔ سلیم الفطر سن رانا صاحب پہلی دعوت تے ابو بکر صدیق دی حضرت عثمان غنی نے کلمہ رسول اللہ دا پڑھ لیا، کملی والدہ کلمہ پڑھیا، 34 سال دی عمر مبارک ہے۔ آپ نے کلمہ پڑھیا نا تے آپ دا چاچا ابن ابی العاص انہیں حضرت عثمان غنی تے اتنا تشدد کیتا، بڑا ماریا، آپ نے چٹائی وچ لپیٹ کے تے گندی قسم دا دھواں آپ دے نک مبارک جو ٹھونس دے کہ سانس بند ہو جائے۔ حضرت عثمان غنی نے اتنا تشدد کر کے کہتا ہے کہ محمد دا دامن چھڑنا کہ نہیں چھڑنا، تے آپ پھر بھی ہنس کے نہ تے اٹھ کے ارشاد فرما دینے جے ایمان ہی دے دیتا تے میرے پلے کی رہ جائے گا، یہ ایمان ہی چھوڑ دے وا میں خدا دی جان بھی کی کرنی ہے، مار چاچا جنہ مار نہیں، مار جنہ مار نہیں۔ چاچے نے آخر ایک دن ویکھے آکے اتنا سیانہ بندہ نہیں پہ مڑدا، چھوڑ دیتا، آگے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے قدم آوے چاگے اے او کون ہے دے والدہ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، نوجوانوں جنہوں حسن ویکھیے تے بے مثال ہے، جدی حیاء ویکھیے بے مثال ہے، او دا حسن ویکھو بے مثال ہے، او دی سخاوت ویکھو بے مثال ہے۔ ساری کائنات سخیانوں اللہ نے غنی بنایا ہے، عثمانوں میں جنہیں اللہ دے نبی نے آپ غنی بنایا ہے۔ جدو ابو بکر دی واری آئی میرے آقا نے فرمایا دنیا والے ہو، ابو بکر نو ویکھ لو، فرمایا دنیا والے ہو جو کچھ خدا نے میرے سینے چ رکھے آئے میں سارا ابو بکر دے سینے چ رکھ دیتا ہے۔ فرمایا میرا عمر ویکھ لو، میرے عمر دی زبان چ میرا رب بولدا ہے۔ علی دی واری آئی فرمایا ان علی منی وانا منہ، فرمایا علی میرے وچوں ہے میں علی وچوں ہاں۔ جب عثمان دی واری آئی میرے آقا نے فرمایا دنیا والے ہو ہر نبی دا جنت کو ساتھی ہوئے گا، جنہیں محمد دا جنتی ساتھی ویکھنے میرے عثمان دی دید کر لو۔ فرمایا جنہیں میرا جنتی ساتھی ویکھنے اور میرے عثمان دی زیارت کر لے، میرا عثمان قیامت نو جنت سے میرا ساتھی ہوئے گا، ساتھی ہوئے گا۔ اے او عثمان ہے جڑا شرم و حیاء دے ملک دا تاجدار ہے۔ حاضرین محتشم اینی حیاء توجہ ہے، اچھا بولو گے سبحان اللہ۔ آپ دی سیرت دا ایک ایک گوشہ عرض کران کہ الحمدللہ ساری رات گزرے،
میں بس چیدہ چنگ آپ حباب دے سامنے حضرت عثمان غنی دی سیرت دے رنگ پیش کرنے نوجوانوں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جدو کلمہ پڑھیا رانا صاحب اس دن تو بعد حضرت عثمان غنی نے ساری عمر کدے اپنا جسم بھی ننگا نہیں بیکھیا کلمہ پڑھن تو بعد حضرت عثمان غنی نے کدے اپنا وجود بھی ننگا نہیں بیکھیا پوچھے عثمان اپنا وجود ننگا بیکھنے چھ قباحت کیے کہ آپ نے فرمایا انہا اکھیاں علم کملی والا بیکھے ہن میں اپنا وجود بھی ننگا نہیں دیکھتا کہ تیرے میری اکھاں دا وضو نہ ٹوٹ جاوے کہ تیرے اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے ایسا شرم و حیاء دے ملک دا بادشاہ ایسا شرم و حیاء والا حدیث باقی جاؤں دا کون ہے دے والی دل اپنے حجرے جو بیٹھے نے بیٹھن دا انداز کیے کر صاحب کی بلا اس طرح نہ حضور نیم دراز نہ لیٹے نے تے نہ بیٹھے نے دراز نہیں نیم دراز آقا علیہ السلام تشریف فرمانے ٹیک لا کے اپنے حجرے جو بیٹھے ہیں اما یا صدیقہ فرما دیا دروازہ کھڑ گیا میرے آقا نے فرمایا اندر آجا حضرت سیدنا ابو بکر صدیق آئے کون ہیں جوالی انجلے ٹلے کہ میرے نبی دی پنڈریاں مبارک دو آپ دا تحمد مبارک بھی ہٹی آئے کملی والے دے سامنے ابو بکر آئے کھول بہ گئے میرے آقایوں میں ہی لیٹے رہے تھوڑی دیر دے بعد دروازہ کھڑ گیا پوچھیا کون ہے آواز میں عمر فاروق آیا میرے آقا نے فرمایا اندر آ جاؤ عمر فاروق آگے بہ گئے میرے آقایوں میں لیٹے رہے مٹھیاں گلاں پیاں دیاں انہیں تھوڑی دیر دے بعد دروازہ کھڑ گیا میرے آقا نے فرمایا کون ہے آواز میں عثمان آیا میرے آقا کملی والے جلدی نلی اٹھ کے بہ گئے فرمایا عثمان اندر آ جا عثمان اندر آئے میرے آقا نے اپنا تحمد مبارک اپنی لتہ مبارک آتے دے لے آئے بڑی دیر مٹھیاں گلائیں دیاں رہیاں انہیں یار اٹھ کے چلے گئے اما عائشہ کملی والے دے کھول بہ گئیاں عرض کی تھی کملی والے نہ پردے جویخ دی رہی تسی لیٹے ہو پنڈلی تے کپڑا کوئی نہیں ابو بکر میرے ابا جی آئے تسیوں میں ہی لیٹے رہے عمر آئے تسیوں میں ہی لیٹے رہے پر جدو عثمان آئے کملی والے اٹھ کے بہ گئے ہو اپنی لتاں تے کپڑا مبارک بھی دے لیا آجے میرے آقا نے فرمایا یا شاہ میرا عثمان بڑی حیاء والا ہے بڑی شرما والا ہے فرمایا یا شاہ میں دے کلو کیوں نہ حیاء کرا جی دے کلو رب دے فرشتے بھی حیاء کر دے میں کیوں نہ دے کلو حیاء کرا جن دے کلو خدا دی رحمت دے فرشتے بھی حیاء کر دے اے او عثمان جن دے کلو خدا دے فرشتے بھی اچھا بولو جن دے کلو خدا دے فرشتے بھی اتباعت آجی بول کے کر دے جن نے آپ دی کیتی غلامی یا رسول اللہ جن نے آپ دی کیتی غلامی یا اصل سنی دی پہچان پتہ کی اج بعد لوگ ہور بھی نے جڑے اپنے نام نال اہل سنت والا جماعت لکھ دیں انہوں نے آکھے نا پڑھو ذرا صلاۃ تے کہو ضرور یا رسول اللہ تے نہیں پڑھیں سنی اصل دی پہچان ہے کہ یا رسول اللہ کے اندر تے جڑا یا رسول اللہ نہ آکھے کدے سنی ہو سکدا آج لگ جائے نا پتہ نالے سجے کھبے ویکھو نالے پتہ کرو کول بندہ کیڑا بیٹھا ہے تو سارے مل کے پڑھو ہے جن نے آپ بھی کیتی غلامی یا جڑا سنی ماں دا پتر اچھا بولے ہے جن نے آپ بھی کیتی غلامی یا رسول اللہ جن نے آپ دی کیتی غلامی یا
رسول اللہ ہے جن نے آپ دی کی غلامی یا رسول اللہ فرشتے اس نو دیں دے سلامی یا رسول اللہ فرشتے اس نو دیں دے سلامی یا اللہ نے فرمایا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور ترجمہ یہی بنتا ہے فرشتے اس نو دے دے سلامی یا رسول اللہ میرے آقا نے فرمایا میرا عثمان ہوئے جدے کلو فرشتے بھی حیا کر دے تیرے عثمان کلو فرشتے بھی حیا کر دے صاحب الحیاء والایمان نوجوانوں مولا علی المرتضی حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ مشکل کشا ایک دن حضور دی بارگاہ کر سب بیٹھے تے مولا علی نے اچانک کہنے لگے کملی والے آ قیامت دن سب تو پہلے کدا حساب ہوئے گا سب تو پہلے کملی والے کدا حساب ہوئے گا میرے آقا علیہ السلام نے فرمایا علی سب تو پہلے اللہ دی بارگاہ چ مینوں حاضر کیتا جاوے گا اعلی حضرت والد گرامی مولانا نقی علی رحمت اللہ علیہ نے فرمایا کہ قیامت میں رب العزت دی جڑی سب تو پہلی آواز آوے گی وہ یہی ہوگی گی کہ اللہ فرمائے گا محمد ذرا کھڑے پہ ہو 70,000 بندہ اٹھ کے کھڑا ہو جائے گا اللہ فرمائے گا تسی کون ہو تو آکھن گے یا اللہ ساڑھا نام محمد ہے اللہ فرمائے گا آواز تے میں اپنے یار نو ماری سی پر تو ہاڑے نام ہی میرے یار دے نام ورگے نا اللہ فرمائے گا میرے محمد تسی آگے آگے جنت چ لگے جاؤ تو تسی سارے محمد پیچھے پیچھے لگے جاؤ اچھا بولو سبحان اللہ میں الحمدللہ ایڈا لمبا سیال کوٹ دا سفر کر کے تھے 24 گھنٹے میرا خیال ہے کہ 24 نہیں پورے ہوئے تھے میں تیسری تقریر پہ کرنا اور تو انہوں پتہ ہے کہ میری ہر تقریر الحمدللہ 2-2.5 گھنٹے پونے 2 گھنٹے 1.5 گھنٹے دی ہوندی اتنا طویل سفر کر کے آیا پھر دن بھی تقریر رات بھی تو 40 جیڑی بھی اتنا طویل خطاب سنیا ہون پھر توڑی خدمت حاضر ہیں دن نو بھی میں پتہ نہیں کی چک دا نمبر سی اتنا سی 27 فورل دن نو بھی میں کر چکیا تو ہون توڑی خدمت کل پھر اجے میں 2 تقریرہ کرنی آنے تو ہاڑے علاقے چی میرا خیال ہے کہ تھکاوٹ تے میں نہ ہونی چاہیے دی سی سبحان اللہ تسی تھکی تھکی پہ آخ دے ہو میرا تے خیال سی میں کاری کرام اللہ صاحب دے اور رانا صاحب دے چاکے چلے ہیں تے میری انہاں تھکاوٹ اتار دینی ہے پر تسی آپ ہی تھکے لگ دے چلو کوشش کرنا کہ تو ہاڑے ذوق دی گفتگو ہو جائے تے اللہ کرے کہ میں تے انشاءاللہ حضور دا ذکر کرنا ٹھیک ہو جانا ہے تسی بھی لنگر کھاؤ گے تے بھوکاں بھی مک جان گیاں نبی دے ذکر تے سبحان اللہ کو زندگی چ دکھ بھی مک جان گے اونچا جا بولو سبحان اللہ مولا علی المرتضی عرض کی تھی کملی والے سب تو پہلے کدا حساب ہوئے گا حضور نے فرمایا اللہ دی بارگاہ سب تو پہلے میں حاضر ہوں گا میں تھوڑی دیر اللہ دی بارگاہ حاضر رہوں گا تے اللہ فرمائے گا کملی والے جاؤ جنت مولا علی نے عرض کی تھی یا رسول اللہ پھر کدا نمبر آوے گا آقا علیہ السلام نے فرمایا پھر اللہ دی بارگاہ میرے صدیق نو پیش کیتا جائے گا تھوڑی دیر حضرت ابو بکر صدیق اللہ دی بارگاہ حاضر رہن گے اللہ فرمائے گا تسی بھی جنت چ لگے جاؤ مولا علی نے عرض کی تھی یا رسول اللہ پھر کدا نمبر آوے گا سرکار دو عالم نے فرمایا پھر میرا عمر فاروق آوے گا تھوڑی دیر اللہ دی بارگاہ حاضر رہن گے اللہ فرمائے گا تسی بھی جنت چ چلے جاؤ مولا علی عرض کی تھی یا رسول اللہ پھر کون آوے گا تو میرے آقا علیہ السلام نے فرمایا علی پھر تیری واری آوے گی پھر تو اللہ دی بارگاہ حاضر ہوئے گا مولا علی جلدی جلدی بول کے کہنے لگے کملی والے عمر دے بعد عثمان دا نمبر نہیں
اج بعد لوگ کہتے ہیں کہ نہیں جی مولا علی المرتضیٰ نو ہی پہلا خلیفہ ہونا چاہیے سی، ابو بکر عمر تے عثمان نے تے اونج خلافت تے قبضہ کر لیا تے مولا علی نو چوتھا نمبر دے دیتا، پر جے کدے علی نو پوچھے نا تے مولا علی آپ کملی والے نو کہندے نے کملی والے تیرے بعد صدیق دا نمبر، صدیق دے بعد عمر دا، عمر دے بعد عثمان دا ہوندا، میرا تے چوتھا نمبر ہے۔ تے آپ وچ عثمان کدھر گئے؟ عمر دے بعد عثمان نو پیش ہونا چاہیے سی۔ قولیں جوالی نے فرمایا علی سب تو پہلے اللہ دی بارگاہ وچ میں آواں گا، پھر میرا صدیق آئے گا، عمر دی واری آئے گی، عمر دے بعد تیری واری آئے گی۔ مولا علی عرض کی دی کملی والے عمر دے بعد عثمان نے ہونا سی، میری واری کتھوں آ گئی؟ اے بچ عثمان کدھر گئے؟ میرے آقا نے فرمایا پاری تے عثمان دی بن دی ہے، پر میں اللہ دی بارگاہ چ عرض کی دی اللہ میرا عثمان بڑی شرما والا ہی، میرا عثمان بڑیاں حیاواں والا ہی، میں عرض کی دی اللہ قیامت نے نہ لوگاں دے سامنے کھلو کے او دے کول حساب نہیں دتا جانا، او بڑی شرم تے حیا والا ہی، میں عرض کی دی اللہ ساریاں دا حساب لے لئی، میرے عثمان نو معافی دے دے۔ فرمایا اللہ نے میری دعا قبول کی تھی، ساری کائنات قیامت نو حساب دے کے جنت جائے گی، ایک کوئی عثمان ہے جڑا بغیر حساب دے جنت جاوے۔ سبحان اللہ، ساری کائنات حساب دے کے جنت سے جائے گی، ایک کوئی عثمان بغیر حساب دے جنت سے جاوے گا، جنہوں اللہ نے توفیق دیتی اونچا بولے سبحان اللہ۔ تو ہاڑے یاراں دیاں گلاں آپس دیاں ہو گیا، میں تے کملی والے دے یار دی گل پیا کرنا، دل نہیں کردا اونچا سبحان اللہ بولیے، سارے بولو سبحان اللہ۔ ایسی ہیں شرما والا کہ فرشتے ہی حیا نہیں کردے، رب بھی وہ شرما دیا شرما رکھدا ہے کہ بغیر حساب دے وہ جنت سے جاوے گا۔ وہ دی شرم دیکھیے تے بے مثال، وہ دی حیا ویکھو تے بے مثال۔ نوجوانوں وہ دا عشق رسول ویکھو تے بے حساب۔ جی اجازت ہوئے تے گل سنا دے وہاں، ایسا عاشق رسول، ایسا عاشق رسول حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ایک دن کملی والے دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ اے عرشاں دے پرونیاں جے کدے اج میرا پرونا بنے نا، ایک بار میرا بھی پرونا بنوے محبوبہ۔ آقا علیہ السلام نے فرمایا صحابہ اج ساری سارے دی دعوت میرے عثمان والے، دعوت دا ویلا آیا نا تو عثمان غنی نے عرض کیتی یا رسول اللہ میں آپ تہانوں گھروں لین آواں گا۔ دعوت دا وقت آیا نا تو عثمان غنی حضور دے در دولت حاضر نے یا رسول اللہ چلیے ساڑھے گھر۔ قولیں دے والی زبانوں لے کے ٹر پہ عثمان غنی میرے نبی دے پیچھے پیچھے جا رہے، کملی والے مدینے دی گلی جت قدم اٹھاندے نے تے عثمان کہندے نے ایک، حضور قدم اٹھاندے نے عثمان کہندے نے دو، سرکار قدم اٹھاندے نے عثمان کہندے نے تین، سرکار نے قدم اٹھایا عثمان کہندے نے چار، میرے نبی قدم اٹھاندے نے عثمان کہندے نے پانچ، عثمان غنی گنتی کہندے جا رہے نے۔ کملی والے نے دعوت کھا لئی، میرے آقا واپس اپنے گھر والے آئے، عثمان میرے نبی دے پیچھے پیچھے آ رہے نے، کملی والے قدم اٹھاندے نے، عثمان گنتی گندے جا رہے نے۔ آقا اپنے گھر آ گئے، فرما عثمان جاندی باری بھی گنتی گندا گیا ہے، آندی بار بھی گنتی گندا آیا ہے۔ عثمان وجہ دیئے عرض کی دی خدا دیا عرشہ دیا پرونے تو جامع رب اپنے عرش سجا لیندا ہے، اج میرے گھر دا پرونا بنے آسا ہے۔ میں اپنے دل چ خیال کیتا یا اللہ تیرے عرشاں دا پرونا ہے جو میرا پرونا بنے گا، جنہیں قدم چل کے تیرا نبی میرے گھر آوے گا، جنہیں قدم چل کے اپنے گھر جاوے گا، نہ کملی والے دے ایک ایک قدم پیچھے ایک ایک غلام آزاد کر دے وہاں۔
ایسا عاشق رسول بولو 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 سبحان اللہ. یقین کرے آجے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی سخاوت ویکھو تے بے مثال ہے جنہوں اللہ نے توفیق دیتی اچھا بولے سبحان اللہ. میں آج ایک عاشق رسول دا ذکر کر رہا ہوں عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا. ایسا سخی عثمان توجہ ہے میں دی ذات دا ایک ایک پہلو عرض کر رہا ہوں. ان جس پہلو نال ویکھو بے مثال ہے جس پہلو نال ویکھو عثمان بے مثال ہے. ایتے غزوہ تبوک دا ویلا کملی والے ہجرت کر کے مدینے آئے تھے. صحابہ نو پانی دا بڑا مسئلہ سی پرابلم سی جویں تواڈے اوکاڑے دا پانی بعض جگہ ایسا پانی ہے کہ پین دے قابل نہیں ہے. سرگودے دا پانی بعض مقامات ایسا کہ پی نہیں سکتے. جنگ اندر ایسے چکنے کہ جنہ دے پانی نہ تسی کلی نہیں کر سکتے وضو نہیں کر سکتے. مدینہ طیبہ دے سارے کھواں وچ کھارا پانی پیون دے قابل نہیں. ایک کوئی کھو بٹھے پانی دا وہ بھی یہودی دی ملکیت بڑا مہنگا پانی ویچ دا. ایک دن صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ پانی دا بڑا مسئلہ یہودی ہے تے کملی والے مسلمانوں نے پانی اور مہنگا ویچ دا کہ یا رسول اللہ کوئی انتظام کرو نا. قولیں دے والی نے نجا فرمایا میرا جڑا غلام اس یہودی کلو کھو خرید کے آزاد کرے گا میں محمد کلو جنت چشمے لا کے دیواں. میں محمد انہوں جنت چشمے لے کے دے مانگا جڑا کھو آزاد کر. عثمان غنی اسے محفل جو بیٹھے سن چپ کے نل اٹھے ٹورے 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 آکے نا تے اسی یہودی دے گا رہے. آپ نے فرمایا کھو میں نو بیچ دے مانگ کی مانگنا میں نو بیچ. یہودی پہلے تے انکار کیتا. حضرت عثمان غنی نے جدو فرمایا نا منہ منگی قیمت دے مانگا. میرے یار نے آکھے میں اپنے یار دی بولی خالی نہیں جان دے مانگا. 10 کنے پیسے یہودی سی نا کاروباری سی. رانا صاحب کہنے لگا کہ نہیں بھائی سارا کھو میں نہیں بیچنا ادھا کھو بیچا گا 35,000 درہم لگن گے. ادھے کھو تو مرادے سی ایک دن پانی مسلمانہ دا ایک دن پانی میں بیچا گا. عثمان غنی نے فرمایا میں نے قبول ہے. 35,000 درہم دے کے نا آپ ایک دن واسطے کھو آزاد کرا لیا. کملی والے دی بارگاہ چاہ کے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے جا کھو تیری زلفاں تو واریا جس دن میری واری ہے سارے مدینہ دے لوگ مفت پانی لے جان مفت پانی لے لو. جس دن حضرت عثمان غنی مسلمانہ دی باری آنی لوگاں نے مفت پانی لے کے بھر لینے اپنے گھر. جدو یہودی دی باری آنی کسے آنا ہی نہ آنا ہی نہ. یہودی دا کاروبار بند ہو گیا. اگلے دن عثمان غنی دی بارگاہ چ ہاتھ جوڑ کے آپ آکے کہنے لگا جی ادھا بھی خرید لو. حضرت عثمان غنی 35,000 درہم اور دے کے پورا کھو آزاد کر کے کملی والے دی بارگاہ چاہ کے عرض کی تھی مدینے والے میرا جنت دا چشمہ پکا ہے نا. فرمایا ہاں عثمان تیرا جنت دا چشمہ پکا ہے. کہ عثمان جنہیں اپنی پوری زندگی 3 مرتبہ میرے نبی کو جنت خریدی ہے. سچی دسیو جے کملی والا جنت دا مالک ہی نہیں تے بیچ دا پہ کیوں. اچھا بولو موتیاں لی سرکار نہ جے کملی والے نو اختیار ہی نہیں جنت بیچن دا. تے کملی والے عثمان غنی نو 3 بار اپنی زندگی چ جنت بیچی. فرمایا عثمان اے کام کر جنت پکی ہے میں محمد تینو رب کو جنت لے کے دے گا میں جنت لے کے دے گا. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں مدینے دی باری آئی کملی والے مسجد نبی بنان لگے. پوچھے زمین کی دی ہے کتے دسیا کملی والے مدینے دے تو یتیمہ دے بچیاں دی یتیمہ دی زمین ہے. میرے آقا نے فرمایا جاؤ انہاں بچیاں کو مسجد دی جگہ خرید کے دیو. عثمان غنی بھی آگے لوگ آگئے مدینے دیوں یتیم بچے بھی آگئے. عرض کی تھی کملی والے اسی مسجد نبی واسطے اپنی جگہ پیش کرنے آؤ. میرے آقا فرمایا ناؤ ناؤ میں یتیمہ دا مال
نہیں آیا فرما تسی یتیم ہو اسی تواڈے کولوں جگہ خریداں گے میرے آقا نے فرمایا کون ہے جڑا انہاں دی جگہ خرید کے مسجد نبی نو دے عثمان غنی نے عرض کی کملی والے میں مسجد نبی دی جگہ خرید کے دیواں گا آپ نے انہیں پیسے دے دیتے اتھے آ کے عثمان ایک باری جا کے جگہ دے ویکھ لے عثمان نے فرمایا جگہ کیوں ہے تھا فرمایا تاجر مال بیچ کے سودا کر دینے میں تاجر نہیں میں عاشق ہوں تاجر مال بیچ دینے عاشق یار دا جمال بیچ دے میں مال نہیں ویکھیا میں تے یار دا جمال ویکھ کے سودا کیتا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں ایک رات ستا توجہ ہے جی اچھا بولو گے سبحان اللہ پہلے گل سن لو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت مدینے چکھیٹ پہ گیا گلہ نہیں ہویا بارش نہیں ہوئی لوگاں نو کھاون واسطے کو لقمہ نہیں ملدا غلیب بھکھے رہ رہے ادھر حضرت عثمان غنی دا 1000 اونٹ گلے دا تے غزہ دا لدیا مدینے والا رہے اجے اونٹ 1000 مدینے نہیں آئے تے مدینے دے سارے تاجر رات نو کٹھے ہو کے عثمان غنی کو لا گئے کہہ لگے عثمان تیرا 1000 اونٹ گلے دا لدیا مدینے آ رہے اسی مدینے دے تاجران اسی تیرا سارا غلہ خریدن آئے آپ نے فرمایا تاجر تسی ہوئی تاجر میں ہوئی ہیں دسو کنے دا خریدو گے کہہ لگے عثمان اسی تینوں 1 درم دے غلے دے بدلے 1 درم منافع دے وانگے ہر درم دے بدلے 1 درم اضافہ لے لے منافع لے لے حضرت عثمان غنی نے فرمایا میرے بارے چ نہیں کہنے لگے مدینے چسا صبح پھر غلہ بیچاں گے تو سانو بیچ دے 1 درم دے بدلے 2 درم منافع دے وانگے حضرت عثمان غنی فرماتے نے منوں اس تو بھی زیادہ پہ ملتا ہے میں نہیں بیچنا تاجر مدینہ کے کہنے لگے عثمان پھر اس طرح کر کے ساڑھے کلو 1 درم دے بدلے 3 درم لے لے غلہ دے دے حضرت عثمان فرمان لگے میں نہیں بیچنا بھائی منوں اس تو بھی زیادہ ملتا ہے اس تو بھی زیادہ ملتا ہے مدینے دے تاجر کہنے لگے تاجر دی اسیاں 1 درم دے بدلے اسی تیرا منافع دینے بچدا سانو کچھ نہیں عثمان ہو کیڑا ہے جڑا ساڈے نالوں وی زیادہ منافع دے رہے عثمان غنی نے فرمایا کہ تاجر ہے جڑا مینوں اس تو بھی زیادہ دے رہا ہے تاجر ناراض ہو کے چلے گئے صبح حضرت عثمان غنی دے 1000 اونٹ مدینے آئے آپ نے مدینے اعلان کرا دیتا جنوں گلے دی لوڑ ہے آؤ عثمان دے گھروں مفت آ کے لئی جاؤ مدینے دے غریب یتیم آئے آپ نے سارا گلہ مفت تقسیم کر دیتا رات پئی تاجر آ گئے کہنے لگے عثمان اسی 1 دے بدلے 3 دن دے ایسا سانو نہیں دیتا لوگوں نے مفت دے دیتا آپ نے فرمایا میں سودا گھاٹے دا نہیں کیتا اللہ نے رجا فرمایا من جاء بالحسنۃ فلہ 10 امثالھا فرمایا تسی 1 دے بدلے 3 دن دے ہو میں رب کولوں 1 دے بدلے 10 لے لے میرا رب منوں 1 دے بدلے 10 پیا دیندا میں اپنے مالک نال سودا کیتا اللہ فرماندا تو میری راہ چ 1 دے میں تینوں دا دیواں گا حاضرین محتشم عثمان غنی رضی اللہ تعالی عنہ جنہیں حضور علیہ السلام دی زلف واللیل تو کائنات دی ہر چیز نثار کر دیتی جدھر حضرت عثمان غنی نے 1000 اونٹاں دا گلہ قربان کیتا سخاوت کر چھڑی سارے اونٹاں دی اسے رات حضرت عبداللہ بن عباس فرماندے نے میری رات نو اکھ لگ گئی ادھی رات ویلے مینوں کملی والے خواب وچ ملے سرکار دو عالم سواری تے بیٹھ کے بڑا تیز جا رہے ہیں مرد کی کملی والے 2 گھڑیاں ٹھہر جاؤ بڑی
بڑی دیر گزری سونے زیارت نہیں کی تھی کملی والے دو گھڑیاں ٹھہر جا زیارت کر لوا میرے آقا نے فرمایا عباس عبداللہ بن عباس میں بڑی جلدی ہے روکی نا عرض کی تھی کملی والے کتنے چلے ہو فرمایا جی میرے عثمان نے 1000 اونٹ گلے دار سخاوت کی تھی فرمایا اس خوشی دے اندر اللہ نے جنت دے اندر عثمان دا نکاح ایک حور نال کرنا ہے میں عثمان دی جنت دی شادی تے جا رہا آج میرے عثمان دی جنت دی حور نال شادی ہے میں عثمان دی شادی تے جا رہا ہوں سخاوت دیکھو بے مثال ایک ایک ادا ویکھیے نا تو بے مثال حسن دساں تھک گئے ہو بس میں جلدی جان چھڑ دینا بندے پھر بھی کدے متھے لگنا ہوں ہے کچھ نہیں ہوتا ودی نو ستی خیرہ نے بولو سبحان اللہ تسی انیاں تقریرہ سن چکے ہو کہ ہن تسی پیتی ہو گئے ہو تو میں بھی الحمدللہ تو اڈا بیتی ہو گیا میں نے پتہ تو انہوں کتھے بٹھا کے رکھنا ہے حسن ایسا آقا علیہ السلام نے جدو اپنی بیٹی حضرت رقیہ دا نکاح حضرت عثمان غنی نال کیتا نا اے او عثمان جنو ذوالنورین کیا جاندے ذوالنورین دا مطلب 2 نوراں والا تے او 2 نور کون نے میرے نبی دیاں 2 بیٹیاں حضرت رقیہ تے ام کلثوم 2 بیٹیاں یکے بعد دیگرے حضرت عثمان دے نکاح وچ آئیاں او 2 بیٹیاں نبی دیاں جدے نکاح وچ آ جان او 2 نوراں والا بن جاندے تے جدیاں بیٹیاں آ رہی ہیں او دے نور چ کیڑا شک رہ جاندا ہے حضور علیہ السلام نے اپنی بیٹی حضرت رقیہ دا نکاح جدو حضرت عثمان غنی نال فرمایا نا حضرت عثمان غنی تے حضرت رقیہ جدو لکٹھے بیٹھ دے سن تے لوگ کہندے سن کائنات وچ ایڈی سونی جوڑی کسے ویکھی نہیں ایک پاسے عثمان غنی تے ایک پاسے حضرت رقیہ رسول اللہ دی بیٹی ایک دن حضور علیہ السلام نے اپنی بیٹی حضرت رقیہ نو کول بٹھا کے فرمایا بیٹی رقیہ میں تیرا نکاح اس انسان نال کیتا ہے جدی ایک پاسے شکل تیرے بابے محمد نال مل دیئے تے ایک پاسے شکل میرے دادے ابراہیم خلیل اللہ نال مل دیئے کنا کو سونا ہوئے گا عثمان جی اجازت دیو تو میں گل سنا دے اچھا بولے سبحان اللہ ایڈا سونا عثمان اولین دے والی نے فرمایا قیامت دا بھی ایڈا آوے گا جدو میرا عثمان اللہ دی بار گجی آوے گا ایدے خون ایدے زخمہ چو خون رسدہ ہوئے گا فرمایا دے خون چو کستوری دیاں خشبوائیوں دیاں ہون گیاں فرمایا محشر دے میدان دا دے رہے ہوئے گا میرا عثمان پلسی راہ دے کنارے تے کھلو جائے گا عرض کی تھی کملی والا پھر کی ہوئے گا فرمایا میرا عثمان پلسی راہ دے کول کھلو جائے گا عثمان دے چہرے جو ہے نور نکلے گا دے چہرے دے نور دی روشنی وچ کملی والے دے امتی پل صراط پار کر دے جان دے چہرے دی لو دی وچ کملی والے دے امتی پل صراط پار کرن گے ایڈا سونا عثمان میرے آقا نے فرمایا دی شکل کملی والے نال بھی مل دی ہے کہ میرے دادے ابراہیم خلیل اللہ نال بھی مل دی وہ یاد ہے نا بات میں بڑی باری سنا چکے ہیں کہ فرعون دے دربار چ میراثی حضرت موسیٰ دی نقلاں اتاردا سی تے فرعون ہسدا سی میراثی نے نقلاں اتارنی حضرت موسیٰ دی تے موسیٰ علیہ السلام نے بد دعا کیتی یا اللہ فرعون غرق کریں تے میراثی نو پہلے ماری میں دے تو بڑا تنگ ہاں فرعون جدو دریائے نیل وچ ڈوب گیا نا تے حضرت موسیٰ بڑے راضی کہ یا اللہ شکر ہے فرعون تو جان چھٹی میراثی تو بھی چھٹی پر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تے او میراثی سامنے گانے گاندا پیا آوے اللہ دے نبی کوہ طور تے جا کے عرض کیتی یا اللہ میں تے آکے سی فرعون نو مارے تے میراثی پہلے ماری تھی او مر گیا ہے جوندا ہے اللہ نے ارشاد فرمایا موسیٰ تیری دعا تے قبول ہے مار تے دیواں پر کیویں ماراں تیریاں نقلاں اتاردا ہے نقلاں تیریاں اتاردا ہے قاری کرام اللہ چشتی صاحب جڑا گستاخی دی وجہ تو نبی دی نقل مارے رب انہوں ڈبن نہیں دیندا اس عثمان دی کی شان بیان کراؤں جی دی شکل رب دے 2 نبیاں دے نال مل تھی جی دی
شکل رب دے دو نبیاں نال کملی والے تے حضرت ابراہیم خلیل اللہ نال ملتی او عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے حاضرین محتشم عثمان غنی رضی اللہ تعالی عنہ حسن چ بے مثال آقا علیہ السلام نے جب اپنی بیٹی حضرت رقیہ دا نکاح حضرت عثمان نال کیتا نا غور کرو پنڈ دے چودھری دا داماد تے جوائی ہوگے نا تے سارے پنڈ والے او دا ادب کر دینے کہ ساڈے پنڈ دا داماد ہے تے جڑا کملی والے دا داماد ہوگے تے جڑا کملی والے دے داماد دا ادب نہ کرے او دے نال وڈا بے حیا کون ہو سکدا ہے تے جڑا کملی والے دے داماد دا ادب نہ کرے کالے کپڑے پاپا کے کئی لوگاں دے دل کالے ہو گئے انہوں نے کملی والے دے صحابہ کے بار تے ایسے الزامات لگائے کہ حضور علیہ السلام دے صحابہ دے متعلق حضرت عثمان غنی دے ایمان دے متعلق گلہ کی تھی کہ معاذ اللہ او ایمان تو پھر گئے تو ہاڑی مسجد چ آج کوئی بندہ ایک اٹ لگوا دے نا تے قاری صاحب وہ پنڈ چ رولا پا دیندا مسجد میں ہی بنوائی ہے میں ہی مسجد بنوائی ہے پاویں ایک اٹ لائی ہے انہوں یقین ہوندا کہ مینوں قیامت تک ثواب ملے گا کو مسجد دی جگہ دے دے حضور نے فرمایا جڑا دنیا تے مسجد بنوائے رب دا گھر بنوائے رب جنت چ او دے نال سونا دا گھر بناوے گا او جڑی عام مسجد بنوا دے او دے واسطے تے اللہ ثواب قیامت تک قبر چ بھی عطا کرے تے اس عثمان نو رب نے کنیاں کو نیکیاں دتیاں ہون گیاں جن نے کائنات دی سب تو سونی مسجد مسجد نبی دی جگہ لے کے دتی ہوئی ہے اپنے محلے دی مسجد چ قاری صاحب پیچھے نماز پڑھے تے مقدراں تے ناد کرے کہ مینوں 70 نمازاں دا ثواب ہویا تے چلیا تو محلے دی نماز مسجد چ پڑھے تے 17 دا ثواب ملے وہ اس مسجد نو بنوا رہا تے جدے وچ قیامت تک ولیاں تے صحابہ نے نمازاں پڑھنیاں اس مسجد دی جگہ لے کے عثمان غنی نے دتی جتھے ایک نماز پڑھیے تے 50,000 دا ثواب ملدا ہے تو اپنی مسجد دے امام پیچھے پڑھ کے ناز کرنا ہے تے نمازاں بھی محمد عربی پیچھے پڑھ دے رہے انہاں ہاتھ ایمان تے شک کر دے عثمان غنی رضی اللہ تعالی عنہ بے مثال میرے نبی دا عاشق حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا حسن بے مثال میرے آقا نے جدو اپنی بیٹی رقیہ دا نکاح کیتا نا رضی اللہ تعالی عنہ دا حضور جدو اسلام دی پہلی جنگ کرنے واسطے جنگ بدر واسطے مدینے تو نکلے تو اس ویلے حضور دی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ بڑی بیمار سن عثمان غنی رضی اللہ تعالی نے جہاد میدان بدر وال ٹرے تے حضور نے فرمایا عثمان تو نہیں جانا کملی والے السلام دی پہلی جنگ میں جان دے تے سرکار نے فرمایا تو نہیں جانا تو مدینے رہ کے میری بیٹی رقیہ دا خیال کر جڑا ثواب رب میدان بدر دے مجاہداں نو دے گا اوہی ثواب رب تینوں میرے مدینے چ بیٹی دا خیال رکھنا دا عطا کرے گا کملی والے جنگ بدر پہ کر دینے تے ادھر مدینے میرے نبی دی بیٹی حضرت رقیہ فوت ہو گئی جنگ بدر دی فتح دی خوشخبری لے کے جڑا مجاہد مدینے آیا اس ویلے حضرت رقیہ نو جنت البقیع چ لوگ تے دفن کر دے کملی والے مدینے آئے تے اپنی بیٹی دے وصال دی خبر ملی عثمان غنی زارو کی تار پہ روندے نے میرے آقا علیہ السلام دی بارگاہ چ جبریل امین آئے تے عرض کی تھی کملی والے تیرا عثمان پہ روندا ہے اللہ کہندا سونے انو رون نہ دیویں اللہ فرما رہے سونے اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح عثمان نال کر دے میرے آقا نے دوسری بیٹی ام کلثوم رضی اللہ تعالی عنہا دا نکاح عثمان غنی نال کیتا وہ بھی ویلا آیا عثمان غنی رضی اللہ تعالیٰ نے بھی دوسری بیٹی بھی دنیا تو آپ دی بیوی ٹر گئی میرے آقا دی دوسری بیٹیوں میں کلثوم گئیاں کملی والے اپنی بیٹی نو دفن پہ کر دینے نالے آقا رون دینے مدینے دیاں عورتاں کٹھیاں ہو گئیاں میرے آقا بیٹی نو دفن کر دینے سیدہ فاطمہ نکیاں جیاں بچیاں نے اپنی باجی دے غم چ روندیاں نے میرے آقا نالے اتھرو صاف کر دینے نالے بیٹی فاطمہ نو سینے لا کے فرماندے نے چپ کر جاؤ نالے آپ روندے نے نالے آقا فرماندے نے میری بیٹی ام کلثوم بڑی چنگی بیٹی سی انہیں میرے پیچھے بڑے کم سہنے میرے پیچھے بڑے دکھ سہنے ام کلثوم ٹر گئیاں میرے آقا نو کتے آقا دسیا کملی والے آؤ نبی کے آئے عثمان جنت البقیع پہ روندے نے حضور نے فرمایا جا عثمان نو بلا کے لے آؤ عثمان آئے فرمایا رونا کیوں ہے عرض کی تھی کملی والے آؤ تو سن دو بیٹیاں میں نو پیش کی دیا سونیا میں بڑا راضی سا کملی والے دا رشتہ دارا رونا وا سونیا تیریاں بیٹیاں ٹر گئیاں نے میری تیری رشتہ داری مک گئی ہے میرے آقا رو کے سینے نہ لایا فرمایا رونا
اتنے دو بیٹیاں نے رب کعبہ دی قسم کدے محمد دیاں 40 بیٹیاں ہوندیاں میں ایک ایک کر کے ساری تینوں دے دینی 40 بیٹیاں ہوندیاں میں ساری یک کے بعد دیگر تیرے نکاح وچ دے دیندا حضرت عثمان غنی کملی والے آقا علیہ السلام دے غلام نوجوانوں وقت زیادہ ہو گیا حضرت عثمان غنی ذوالحج شریف دی اس ماہ مکرم دی 18 تاریخ نو شہید ہوئے آپ نو جس درد نال شہید کیتا گیا یقین کرے اج کتابہ پڑھیے پڑھیا نہیں جاندا تے جے منبر تے بیان کریے تے کیتا نہیں جاندا اس درد نال حضرت عثمان غنی نو شہید کیتا گیا کربلا تے 3 دن پانی بند رہا عثمان غنی تے 40 دن پانی بند رہا 40 دن حضرت عثمان غنی نو ظالمہ نے پانی نہیں پین دیتا باغیاں نے آکے جدو حضرت عثمان غنی دا گھر دا محاصرہ کیتا صحابہ کرام نے آکے تے عرض کی تھی حضور ایک بار حکم دیو اسی انہاں دے سر تن تو جدا کر دیا پر حضرت عثمان غنی نے فرمایا کہ میں کملی والد مدینے دیاں گلیاں چو خون کیویں وگر دے آپ شہید ہو جاواں گا پر کملی والد مدینے چو خون ریزی نہیں ہون دے گا صحابہ کرام حضرت عثمان غنی دے بار گھر دے باہر پہرے دار تے بن کے بیٹھے مولا علی المرتضیٰ نے اپنے بیٹے امام حسن امام حسین نو حضرت عثمان غنی دے دروازے کے پہرے دار کھڑا کیتا فرمایا خبردار پترو تہاڈے ہوندیاں کوئی باغی حضرت عثمان نو شہید نہ کرے صحابہ فرماتے ہیں سانو سمجھ نہیں آ رہی کی کریے کہ عثمان غنی جنگ دی اجازت نہیں دے رہے یہ باغی محاصرہ کر کے کھلوتے 40 دن گزر گئے حضرت عثمان غنی نو اندر پانی نہیں گیا غذا نہیں جا رہی عثمان غنی رضی اللہ تعالیٰ تیری عظمت تو صدقے جاواں آپ فرما دے تسی پانی کھانا نہیں آن دے میں 40 دنوں دا روزہ ہی رکھ لینا مینوں ثواب ملے گا نبی دے یار نے روزہ ہی رکھ لیا نہ پانی نہ غذا وقت دا خلیفہ ہے باغی بار آپ دے مکان دا محاصرہ کر کے کھڑے نے نوجوانوں ایک باغی نے دیوار پھلانگی 40 دن بعد اندر آیا تے حضرت عثمان غنی قرآن مجید دی تلاوت پہ فرما دینا وہی قرآن جڑا آج نہ بچیاں نے پڑھے آئے اس قرآن کو جمع کرنے والے حضرت عثمان غنی نے آپ قرآن مجید دی تلاوت کر رہے ظالم نے آکے نہ تے آپ دے سر اقدس اندر سریا ماریا لوئے دا سر اقدس پھٹ گیا خون دے چھیٹے اڑے آپ نو ایک ظالم نے تلوار ماری تے آپ دی بیوی نے نائلہ نے اس طرح کر کے ہاتھ لگے کیتا 2 انگلیاں کٹ گئی حضرت نائلہ آپ دی بیوی دوڑ کے چھت تے آکے رولا پا دیتا لوگوں دوڑے آج عثمان غنی شہید کر رہے جے صحابہ بار پہ پیرے دے دینے پر باغی لک چھپ کے اندر آگئے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تے ظالمہ نے جدے وار کیتے سامنے رب دا قرآن ہے خون دا پہلا چھٹا جڑیا قرآن دی آیت ڈگ گیا کہ آیت جڑی اللہ نے فرمایا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ هُوَ السَّمِيعُ الْبَصِيرُ اللہ دی قرآن دی آیت نے کہ میں اللہ بیخ بھی دیا سن بھی دیا اس آیت دے آپ دے خون دا پہلا قطرہ ڈگیا نوجوانوں قیامت دیارے کسے دی شہادت دی گواہی میدان بدر دیوے گا کسے دی شہادت دی گواہی میدان احد دیوے گا کسے دی شہادت دی گواہی میدان خندق دے حنین دیوے گا کسے دی شہادت دی گواہی میدان بدر دیوے گا عثمان میں دا شہید ہے جدی شہادت دی گواہی قیامت نو رب تک قرآن دے عثمان جن اللہ دے قرآن دے سامنے شہید کیتا گیا قرآن قیامت دے دیاڑے حضرت عثمان غنی دی انشاءاللہ العزیز شہادت دے گا حضرین محتشم قربان کیویں ہویا او مظلوم مدینے دا عثمان غنی ورگے سردار دی گل کریے اے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مدینے دا سردار ہونے باوجود شہید ہو گئے مولا علی نو خبر ملی کہ آپ شہید ہو گئے آپ روندے آ رہے نے مدینے دی گلیاں چاہ کے حضرت امام حسن امام حسین دے منہ تے تھپڑ مارے مولا علی نے تے لوگاں تے صحابہ کرام نے چھڑا کے آکھیا کہ حضور انہاں نو نہ مارو مولا علی فرما دے میں انہاں نو پہرے دار بٹھایا سی انہاں دے ہوندیاں میرا عثمان کیوں شہید ہویا تے لوگ آکھیا حضور انہاں دا قصور کوئی نہیں باغی پچھلے پاسے جا کے دیواراں پھلانگ کے اندر گئے سن تے حضرت عثمان غنی نے شہید کیتا پتہ لگ گیا کہ حضرت